عجب گل ہے تے یہ تے فرعون دا جڑا ذہن سی جڑا تو اپنا لیا میاں والی والے بدبختا اے ہنے پیپر تے بچہ دسدا پیا سی بے میاں والی دے ایک واقعہ ہویا ہے بچی نوں باپ نے قتل کر دیتے تے پھر یار دا راہ تے نہ ہویا اگر میاں والی دی اس 15ویں صدی دے اندر میاں والی دا کوئی جیل اور یار دی تعلیم تو دور بیٹی پیدا ہوئی ہے تفصیل تو میں نہیں جانتا میں تے ہن بچے نے پیپر دیتا ہے کیونکہ میں ذرا سوشل میڈیا تو ایڈا اتنا نزدیک نہیں ہوندا دور ہی رہنا اگر بیٹی پیدا ہو جاندی ہے تو وہ گولیاں نال چھلنی کر کے ان ختم کر دیندا ہے تو کیا یہ دے بدلے اللہ ان بیٹا دے دے گا ہن میں پہلے یہ گل کر جاواں ہن سن ذرا پھر میں وہ دوسری گل کرنا اے تک ذرا وہ تو مومن ہی نہیں وہ تو مردود ہے وہ مسلمان نہیں مردود ہے اے سن 25واں پارہ سورہ شورا یہ دی آیت نمبر 39 اور آیت نمبر 4 پڑھ دے ماں بھائی حضرات دی مقام رب کائنات نے اعلان فرمایا للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض اگر رب کائنات نے اعلان فرمایا یخلق ما یشاء فرمایا زمینہ دا بھی مالک میں آسمانہ دا بھی مالک میں جو بھی پیدا کرا میری مرضی ہے کسی دا دخل نہیں ہو سکتا تھوڑا جا ہولی حضرات دی مقام توجہ فرمانا وہ بیٹیاں نو گولیاں دے نال چھلنے کرن والے تو کلمہ کندہ پڑھے آئے مدینے دے تاجدار دا پڑھے آئے مدینے دے تاجدار وہ زندہ درگور کرن والے دی گل سن کے فرمایا ایک باری پھر سناویں فرمایا ایک باری پھر سناویں فرمایا جڑا بیٹی دی پیدائش دے اوتے خوشی دا اظہار کرے پھر صحیح پرورش کرے پرورش کرن دے بعد مدینے دے تاجدار نے فرمایا کل میدان محشر دے اندر اینڈ کھلوتا ہوئے جا جی میں محمد یہ 2 انگلیاں ملیاں ہوئی ہیں عجب گل ہے ساڈی تے کہانی دور ہو گئی اسی تے آکھیا با کوئی نہیں انہاں تیاں دی لوڑ ہی کوئی نہیں تے میں آکھیا تے پھر مدینے دے تاجدار دے گھر دے پہلا دھی پیدا ہوئی پہلی بیٹی سیدہ زینب پیدا ہوئی ہے تے پھر گل کرنا آ جا حضور دی عزت تو دور رہن والے آ حضور دی تعلیم تو دور رہن والے آ وہ جاہلیت دور دے اندر اپنے آپ نو لے جان والے آ رب کائنات دا اے حکم مبارک لکھیا کھلوتا ہے 50 سے 12 سورۃ دا نام شورا آیت نمبر 39 تے 40 فرمایا یخلق ما یشاء اگے فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور فرمایا ساری کائنات دا بادشاہ میں میری مرضی ہے جنوں چاہنا میں پتر دے دینا جنوں چاہنا میں دھیاں دے دینا توجہ اے میری گل نہیں مطلب کہ وہ میری گل لیا لکھیا کھلوتا لے اے 50 سپارہ لے سورۃ دا نام شورا آیت نمبر 39 پڑھدا پیا پھر ذرا زیارت کر قرآن پاک دی رب کائنات نے اعلان فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اگے فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور اناسا کہندے نے تیاں نو ذکور کہندے نے پتراں نو یہ تیری قدرت نہیں ہے نہ تیری طاقت ہے مالک الملک دی کھیڑ تے ہوندا یا فرمایا تیاں نو چھلنے کرن والیا تینوں پتہ نہیں لگیا با تو کلمہ کدھا پڑھے اور تو کس معاشرے میں سانس پہ لینا ہے آگے پڑھ لوں توجہ حضرات دی مقام فرمایا دھی دیواں تاویں میری مرضی بیٹا دیواں تاویں ایک باری ہولی جا بولنا ہے جے دھی دیواں تے تاویں جے پتر دیواں تاویں میری مرضی میرے مصطفیٰ کریم نو 4 دھیاں 3 پتر عنایت فرمائے رب دی مرضی جناب حضرت لوط علیہ السلام نو صرف دھیاں دتیاں تاں رب دی
مرضی. حضرات عظیم مقام توجہ فرمانا بات کرنا چاہنا وا. حضرات پیغمبران نو دیکھ لو, حضرات انبیاء نو دیکھ لو, کسی نے شکوا نہیں کیتا یا اللہ دیاں کیوں دیتیاں نہیں, یا اللہ صرف پتر کیوں دیتے نہیں. فرمایا سنیا جی میں تو راضی ہیں اویں میں ہی راضی ہاں, امتی دا بھی یہی کام ہے. یا رسول اللہ جی میں تسی راضی, جناب جی میں تعلیم مبارکہ, جی میں جناب دے ارشادات, جی میں جناب دی تعلیم مبارکہ اویں اسی راضیاں. امتی دا کی کم ہے یار دے قانون نو کٹ دے وے, امتی دا کی کم ہے یار دے رستے تو ہٹ جاوے. حضرات دی مقام یار دے قانون نو ہاتھ وچ لین والا, حد کراس کرن والا, اپنے یار دے رستے تو ہٹ جان والا وہ امتی نہیں رہ سکدا. حضرات دی مقام توجہ فرمانا, رب کائنات نے اعلان فرمایا دھیاں دیواں تے تامی میری مرضی, پتر دیواں تے تاں. اگے آیت نمبر 40 پڑھ لئیے. تسی نہیں سنیا حضور سرور کائنات علیہ السلام دی دوسری صاحبزادی حضرت سیدہ رقیہ دا جس وقت انتقال ہو گیا تے آپ جنگ بدر تشریف لے گئے سن, تے آپ بیماری دی حالت میں چھڑ کے گئے سن اپنی صاحبزادی نے. تے واپسی جس وقت آئے جنگ تو واپسی تے اس وقت تک صاحبزادی دا انتقال ہو چکیا سی. تے جے تیاں نال تن ایڈا ہی وہر ہے تے مدینے دے تاجدار تے جنگ تو واپس سیدھا گھر نہیں آئے. ہاں حالانکہ آپ دا دستور مبارک سی سیدھا آپ مسجد جاندے سن, لیکن فرمایا سب تو پہلے میرے تی دی قبر تے لے چلو. اور ظالمہ تن خیال نہیں آیا تو کلمہ کیندا پڑے, غیر مسلمانوں تو کی پیغام دیندا پے ہیں؟ ویسے اپنے نبی نال محبت کرنی ہے یا اپنے نبی دی تعلیم نال اسی ویر رکھنے ہیں؟ غیر مسلم تک بھی مذاق اڑا رہے ہیں. وہ مسلمان نے جنہ دا لباس درست نہیں, اے مسلمان ہیں جنہ دی اکھ درست نہیں, اے مسلمان ہیں جنہ طریقہ یار والا نہیں, اور اے مسلمان ہیں جڑا گندگی دا ڈھیر بن چکے ہے. تینوں شرم نہ آئی تو کلمہ یار دا پڑھ کے تے یار دی تعلیم دا تو کنا مذاق. اگے میرے کو طاقت نہیں رہی میں اگے پڑھا, لیکن میں انج پڑھ دینا. فرمایا او یزوجہم ذکرانا و اناسا, فرمایا یہ میری مرضی ہے, الگ الگ تیاں دے چھڑا یا الگ الگ پتر دے دے یہ بھی میری مرضی ہے. ہن اگلی گل فرمایا او یزوجہم ذکرانا و اناسا, فرمایا تیاں تے پتر ملا کے دے دے یہ بھی میری مرضی ہے. ہن یہ ایک گل رہ گئی یہ پڑھ دے ہن اوڑو میرے پڑھنی ہے. حضرات دی مقام توجہ فرمانا, ان سارے نینا وچ نین پایا جے میں گل پڑھنا چاہنا وا. رب کائنات نے اعلان فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا, رب کائنات نے فرمایا اے بھی میں قادر مطلق نہ تیاں دیواں نہ پتر دیواں, بالکل بانج کر دیواں, یہ بھی میری مرضی ہے. اے تے فرعون دا ذہن سی, تے حضور دا امتی بھی ہوئے تے فرعون بھی ہوئے. حضور نے احمد نہیں نہ فرمایا این سبابہ فرمایا, اے شہادت دی انگلی نے سبابہ فرمایا تی پیدا ہو گئی ہے ان دی پرورش کرے اچھے طریقے نال ان دوسرے گھر بھیجے. تے فرمایا اے جی میں دو انگلیاں نا کل میدان معاشرے چو میرے نال ہوئے گا, این جو ہوئے گا. میں تے جلے گل پڑھی نا, میں میرے مدینے تاجدار حضور نبی کریم علیہ السلام جنگ تو سیدھا واپس گھر تشریف نہیں لے گئے, تی دی قبر دے اوتے تشریف لے گئے. تے میرے مدینے تاجدار نے بیٹی دی قبر دے اوتے جا کے دعا خیر کر کے سانو پیغام دے دیتا. فرمایا تیاں کنڈ نہ کرے, تو تے فیر پہ مارنا ہے. اور اے خدا دی خدائی نو چیلنج ہے, استغفار خدا دی خدائی نو چیلنج اس کی طرف میں نہیں مندا. جڑا اینج کر کے آنکھیں میں نہیں مندا, ایسے پڑھ دے میں لیں یار قرآن پاک. جڑا رب نو چیلنج کردا ہے نا, تیرا رب دا ہن سن جواب. یہ پیروی نہیں اپنے یار دی, اے یار دی پیروی نہیں جڑی اسی شروع کیتی ہوئی ہے.
جے تیاں ہون انہوں نے چھلنی کر دیو گولیاں نال بھی تو آئی کیوں ہے. تے سورہ البقرہ آیت نمبر 269 جڑا حد کراس کردا اور رب نو چیلنج کردا ہے. یہ حد کراس ہے. آج ساڑے ضمیر مردہ ہو چکے ہیں. اسی کہنے جی جو کچھ ہندے ہون دیو جی ساڑے وچ ہوندا کیڑا وس ہے. ساڑے وچ یہ بھی وس نہیں کہ اسی حق دا پیغام اونچا کریے حق دی گل اونچا کریے. حضرات دی مقام توجہ فرمانا میرا کریم رب العالمین پہ فرماندا فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. رب کائنات نے فرمایا اگر تو قانون شکن بن گیا اللہ دی حداں نو توڑن لگ پیا رب کائنات نے اعلان فرمایا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. اللہ تے اللہ دے رسول دی طرفوں تے جنگ دا کھلا چیلنج کھلا چیلنج بھاویں سود والا ہے بھاویں حرام خوری والا ہے بھاویں کوئی بھی کوڑے کام کرنے والا ہے. فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا اگر تسی نہ رکے فَأْذَنُوا تو پھر سن لو. پھر اعلان جنگ جی عالمی جنگ چھڑ رہی ہے. تینوں عالمی جنگ دا تے بڑا عزیز روس دی تے او دوسرا ملک جڑا ہے یوکرین انہاں دی جی ایتھوں جی عالمی جنگ چھڑ جانی ہے. میں کہ تینوں اس جنگ دا تے بڑا خطرہ ہے تے جڑی تیرے اندر جنگ چھڑی ہے تینوں کو نہیں پتہ. فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ. اللہ تے اللہ دے رسول دی طرفوں تے کھلا چیلنج جنگ دا آ جا. تیاں رب یہ رب دا دین ہے بیٹے رب دا دین ہے. اور جڑا آخری آپشن رب کائنات نے آیت نمبر 40 اندر بیان فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. فرمایا نہ دیواں تے تاں بھی میں مالک. ایک بار سر چاہ کے گئیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا. باز کر دیواں کچھ نہ دیواں سکر رکھ دیواں. تے جے واری آ جاوے حضرت زکریا علیہ السلام دی لیں یار ذرا دیں پھر دیں ذرا. ایڈا ڈلا بندہ یار تے جی او سکیا نو ہرا کرن تے آ جاوے دے. یوں دی اپنی تخلیق ہے اور ان دی اپنی قدرت ہے. اے اٹھاؤ سورہ مریم اے دیکھو اے دیکھو اے دیکھو اے سورہ مریم آیت نمبر 4 آیت نمبر 5 حضرت زکریا علیہ السلام عرض کر دینے پڑھ لئیے اتنے. جناب حضرت سیدنا زکریا علیہ السلام عرض کرتے ہیں قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک رب شقیا. ایدہ مانا سادہ جا کرنا میں یا اللہ سونے ہڈیاں کمزور ہو گئیاں نے وال چٹے ہو گئے نے کدی تیرے کو دعا نہیں کی. یہ حضرت زکریا علیہ السلام دی گل تو میری ہے ہی نہیں. سبحان اللہ. تے اگے ہون ایک اور پڑھ لئیے بانج علی حضرت عظیم مقام توجہ فرمانا جناب حضرت سیدنا زکریا علیہ السلام دعا کر دینے وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي وَكَانَتِ امرأتی عاقراً فہب لی من لدنک ولیا. یا اللہ سنیا میں بڑھا ماں میری بیوی باجے یا اللہ کوئی میرا ولی بنا دے میرے پچھے مصلی سنبھالنا جو ہے تو میرا مشن سنبھالنا والا پیغمبر کوئی آ جائے عاقراً بمدی باجے. رب کائنات نے کی فرمایا یار اگلی گل کر لیے پھر دیں یار. رب کائنات نے فرمایا زکریا گھبران دی ضرورت نہیں میں تیرا رب ہاں تو میرا پیغمبر ہے اے میری مرضی ہے میں جنوں دیواں جے جنوں نہ دیواں اے میری مرضی ہے. بالکل ذرا 16واں سے پارا رب کائنات نے اعلان فرمایا جاگ دے رویا جے رب دی قدرتاں دے اوتے ایمان کامل رکھیا جے تا بندہ مومن بندا ہے. اگر رب دی قدرتاں تو انکاری ہو جاوے پھر ہو
جاوے حضرت دی مقام فرعون نالوں بھی ود گیا قارون نالوں بھی ود گیا نمرود نالوں بھی ود گیا تو کہنا جی کیویں ود گیا میں آکھیا یار دا امتی ہوے تے یار دا قانون توڑے تے پھر کیویں نہیں ود گیا نا اے تک ذرا ہائے ہائے رب کائنات نے پتہ کی فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ پڑھ لئیے ایک کھیڑ ساڑی نہیں بساڑی کھیڑ ہے ایک بندہ بالکل کمزور ہوں بالکل وجود ہوں کمزور ہوں اندے اولاد پچھے 10 پتر ٹر دیں ایک بندہ انج ہوں طاقتور تنا ہوں لیکن ان دے پیچھے وجود اچنا تھی ہوں دی اتنا ہوں دے پتر ہوں کی وجہ ہے للہ ملک السماوات بس حضرات دی مقام جی میں جناب سیدنا زکریا علیہ السلام نے عرض کی تھی رب کائنات نے فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیا فرمایا میں یحییٰ پتر دیر لگا وجڑا اج تو پہلا اس نام والا نہیں ہوئے گا خوش ہو جاؤ جناب سیدنا زکریا علیہ السلام عرض کرتے ہیں یا اللہ کیویں ہو سکتا ہے میں بھی بڑھا میری بیوی بھی بانجے رب کائنات نے اعلان فرمایا قال رب انا یکون لی غلام وکانت امراتی عاقرا وقد بلغت من الکبر عتیا عرض کرتے ہیں یا اللہ میں بھی بانجا میرے پلے بھی کچھ نہیں میں بھی کمزور ہوں اور میری بیوی بھی بانجے رب کائنات نے فرمایا قال کذالک توجہ فرمایا زکریا جی میں گل تو کرتا گل تو ان دی ہے قال کذالک ان جی گل ہے لیکن رب کائنات نے فرمایا قال ربک ہوا علی ہین فرمایا قال ربک ہوا علی ہین بمانا آسان فرمایا زکریا جی میں تو گل پہ کرنا ہے تے گل ان جی میں تیری بیوی جڑی ہو بھی بانج ہو چکی ہے تیرے بھی شیبہ بڑھا ہو چکے ہیں گل تے ایمیں جی میں تو پہ کرنا ہے لیکن میرے پیغمبر قال ربک ہوا علی ہین ان سکیانو ہرا کرنا ہے تیرے رب تے بالکل آسان ہے یہ تیرے رب دے ہوتے آسان ہے او پاگلا او بے وقوفا او دنیا دی اللہ تب تیرے تھے بے شمار ہون فرشتے بھی تڑپ گئے ہونے جس وقت ایک جنم لینڈ علی تینوں تو گولیاں نہ چھلنی پیا کرنا کہ میں نے ان دے بدلے پتر دے دے تینوں حیا نہ آیا خیال نہ آیا بے تو یار دی بارگاہ دے وچ کی رزلٹ پیش پیا کرنا ہے یار دی بارگاہ وچ کی تو بات پیش پیا کرنا ہے آ جاؤ آج بات نو اتنے کلوز کرنے ہیں اوور ٹائم ہو گیا اپنے یار دے بن جاؤ وکونوا مع الصادقین سچیاں دے سنگ رل جاؤ جلے سچیاں دے سنگ رل جاؤ گے تو انشاءاللہ تھوڑا نام بھی ہوئے گا تھوڑا نشان بھی ہوئے گا وما